السلام عليكم دوستو، مين طال عمرك؟ شويب، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. آج دا نوا بلاغ سند کھانے، آج دا مزدار بلاغ بناسی. ماشاءاللہ کندا ہن وڈی وڈی تھی گئی ہے، تے ہسدے رہو تے وسدے رہو. تے تھانوں نکی کنا کی دکھایا تے وڈی کنا کی دکھایا، اے وڈی کنا کھڑی ہے تے نکی کنا دکھایا تھانوں. ویبرو ویبرو اے دے پاس چھوٹی کنا کہے تے ماشاءاللہ بدر سواری کرنے آ جھٹ یار ملن تو استار میں لگا ٹاپ گیا یو اور آیا تا ٹھیک ہے نہیں باہر گیا تا نوے سا او تلا لا باہر گیا نا میں دے یار چلو کو کام لپے نے اون کے. اچھا دوستو، یہ وڈی کڑا دے فائدہ ہوندا ہے کہ سٹا جڑا ہوندا ہے نا پیدار ہوندا ہے اور مضبوط ہوندا ہے او ڈھاندا نہیں. جڑی چھوٹی کنک ہوندی ہے اس دا سٹا جڑا ہوندا ہے پیدار نہیں ہوندا اور جلدی ٹھا ویندی ہے. تا دوستو جڑ دی جڑی کنک ہوندی ہے جٹھی تا او ہوندی ہے چنگی، جڑی پچھائی ہوندی ہے کنک کو پچھائی چنگی کونے ہوندی. تے ہسدے رہو تے وسدے رہو تے شالا آباد رہو. میری دعاواں تالے نال ہن، تے ویور خوش رہو تے سبسکرائب کیتی رہو. دوستو اے روڈ ڈے تے پیاو جڑا ویندا پیا ہے اگاں پچھاں، یہ کچے ہی ویندا تے کھنگاتے ہی ویندا ہے. تا ساری کوشش یہ ہوندی ہے کہ کچے ونجاں تے کھنگاتے رہواں. کچے ساری زمین آباد ہے تے ٹینٹر آباد ہے. تا ویورو مجھے گزارش ہے کہ چینل نو اگاں پرموٹ کرو یار، کوئی شو کرواؤ دوستاں نو. تے کوئی یار میں غریب جیاں بندا، تے 12,000 والا موبائل چاہیدا، 19,000 بھرام تے ہن قیمت لگدی کھڑی ہے 12,000. میں آکھاں وچیندا نا جو 12,000 یار تھوڑے پیسے ہیں، تھوڑے تھوڑے بات کر کے میں سوں. اللہ روزی دیسی آ، والا پردیسی آ، اللہ روزی دیسی آ. ساڈے چنگے چنگے بندے پردیس دے وچ روزی کماون واسطے گئے ہوئے سن، تے جن شن شالا ول سن، تے میں لی جیب وچ 20-20 روپے پین دیا سن، تے میں 20-20 تے خوش رہا سن. دا 20 تے میری زندگی دے میلا ہے، شغل میلا. تے دا 20 جڑے ہیں نا، اے انسان زندگی نوں بہتر بنا رہے ہیں. فیملی ویور جڑا ہے نا پیچھے سن دکھانے ہاں، او فردود دے پے فردود کھلا ہے، اے ہے سالے چاچیاں دی نشانی فردود. تے اساں فردود نو زیادہ ہلن دے نا، تے فردود سن زیادہ نہیں ہلن دا، کیونکہ فردود تے ایک بیہودہ درخت تے نال لوجے چھوے دے نا سن ٹھیک نہ ہلن دے، فائدہ فائدے ٹھیک کہندا تے نقصان ٹھیک کہندا، کیونکہ زمین دا پانی پیوندا تے نفع ہے کہ شوید جلے ود ہوئے تا موٹا تھی ہوئے نا، ان کاپ کے ویچ چھوڑو تو بات پیسے چنگے ملے ہوئے ہیں. تا اصلا شوید دے راضی پایا تے کھنگولی راضی پایا، کھنگلان زمین تے انشاءاللہ سن کھڑے سوں. تے کنک تا تو ہنے گی دیو سی آج جا بلوگ دے کرنے ہیں، تے مل دیا نیکس ویڈیو. اللہ حافظ.